میں سلیم سیانل نوں سنیہا گھلیا ہا بھئی بندیاں لئی سنیہے گھلنے نیں تے اوہ حالی تک نہیں آیا، پتہ نہیں کتھے مر کھپ گیا۔ ہائے ہائے، چودھری نواب اگے تے میری وات نہیں لیندا ہا، تے اج کیویں اینوں میرے نال کم پے گیا؟ اچیچا گھلیا اس توں، جا کے کہ سلیم سیانے نوں سد کے لے آ۔ اوہ ٹڈی کو گل چھڈدا اے، جا اونوں آ کلاچی نوں آہدا جا سلیم سیانے نوں سد کے لے آ۔ اگے پچھے ساڈی کوئی وات نہیں لیندا، تے اج کی خیر اے؟ پتہ کرنا، کوئی نویں نہ بین چھڈی کھلوتا ہووے اگوں۔ آ جیہڑا سلیم سیانا اے نا، ایہہ کم دا بندہ کوئی نہیں رہ گیا۔ میں اینوں بدل دینا اے، ایہہ کم آؤندا ہی کوئی نہیں چبدے آ، جدوں سنیہا گھلدے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلیم یار، تینوں بڑا چر ہو گیا مینوں سنیہا گھلے نوں۔ تے کی گل اے، توں ایڈا ہی نواب ہو گیا، تینوں اتنا ہی بزی ہو گیا، تے توں آؤندا ہی نہیں اے جب۔ چودھری نواب، پتہ ای میں کیوں نہیں آؤندا؟ اچھا۔ اگے تے توں کدی میری وات نہیں لئی، تے اج کیا تینوں اچیچا کم میرے نال پے گیا اے؟ ایہہ مینوں گل دا جواب دے پہلے۔ او پترو، تسی ساڈے نے کمی، تے تہانوں نہ سدیے تے تاں وی اسی مرے۔ آ میں کردا پیا پتر دی خوشی تے۔ اچھا، ایندی خوشی پیا کرنا ایں؟ ہاں۔ سوہنا۔ اے بندیاں نوں سنیہے دینے نیں بھئی آ کے روٹی کھا جاؤ۔ تینوں پتہ چودھری نواب، او میں تیرے ایں سمجھ لا جیویں تیرا دھی پتر ہاں۔ او تیرا جیہڑا وی کم ہوندا اے نا، او میں انج فرض ادا کرنا، او جیویں حق ہوندا فرض ادا کرن دا۔ آہا ہا، سچا اے۔ اسی وی پتر تہانوں دھیاں پتر سمجھنے آں تے شاباش ای، بڑے ٹائم تے آیا۔ اچھا چودھری نواب، ہن کیہڑے کیہڑے بندے لے جانا اے؟ او ہوندا مینوں دس چا، ایویں کتے میں تیرے دشمن ولے وڑیا کھلوتا واں، تے ادھر میری لاش نہ آئی کھلوتی ہووے، تے میرے تاں نکے نکے بچے ہن، مینوں تاں کتے کونج ای نہ چھڈنی۔ او خبیثا، اوئے اپنے پنڈ وچ توں مینوں ایہہ دس بھئی کوئی دشمن وی ہے، تے بندہ میں گھلدا پیا، تے تینوں کوئی مار گھتے، ایہہ تینوں تیرا دل مندا ہے؟ او چودھری نواب، تینوں نہیں پتہ، اج کل جیہڑا دور اے نا، بڑا عجیب اے۔ اوئے منہ تے ہور بندے ہوندے نیں تے کنڈیوں پچھے ہور ہوندے نیں۔ او خبیثا، میں تینوں ایہہ آہنا میرا پترو، اپنے پنڈ چ عزت سارے کردے نیں، تے توں سارے گھراں نوں جیہڑے اپنے ہن نا، انہاں نوں آکھیا بھئی آ کے روٹی کھا لو۔ اچھا، مینوں نہ نواب پوترے دی خوشی پیا کردا۔ ٹھیک ہو گیا، میں ساریاں لے جاساں۔ پہلے مینوں دس جانا کناں کناں لے، مینوں ناں دس۔ پتر، آپاں کوئی نیوندر نہیں لینا۔ کوئی نیوندر تاں نہیں لینا، مینوں دس دے ناں وی کناں کناں لے جانا اے۔ او یار، جیہڑا وی آندا آون دے توں۔ ہائیں؟ اپنا کھلا انتظام اے۔ چودھری نواب۔ تے جیہڑا اے نا محسن، ایہہ تاں اینی بڑا روٹی کھاندے۔ میرا دل تاں کردا بھئی نہ سداں، لیکن گل ایہہ مجبوری اے تے انہاں نوں سدنا پوسی۔ چودھری نواب، او خدا دا واسطہ ای، اوئے انہاں نوں ڈاگاں نوں نہ سدیں۔ او پنڈ وچ انہاں نوں کوئی وی نہیں سددا۔ او توں کیویں دل بن لیا؟ اوئے آ جیہڑی نہیں ایہہ بلو بلیڈ، او محسن دی سوانی، تے او جیہڑی موٹی جیہی اک رمضانہ اے، اوئے او کلیاں دو دو دیگاں کھا جاندیاں نیں۔ پنڈ چ انہاں نوں ڈردا ہویا کوئی سددا ہی کوئی نہیں، تے توں کیویں انہاں نوں سدوں ایں؟ او پترو، باقیاں نالوں میں پنڈ دا مالک ہاں۔ جے میں وی نہ سداں تے مڑ پنڈ والے مینوں کی آکھسن؟ مڑ تے چودھری نواب تیرا نام بدنام ہو جانا اے۔ ایہہ تاں گل تیری واقعی حقیقت صحیح اے۔ توں آپ سیانا ایں۔ چلو ٹھیک اے، اللہ وارث اے، جو ہوئی ویکھی ڈٹھی جاسی، مڑ انہاں نوں میں سد لیاونا۔ سد لیا تے رج کے کھاویں۔ چودھری نواب، اک گل کراں، غصہ نہ کریں، کوئی 15 اک دیگاں وادھو پکا لویں، کیونکہ دو دو دیگاں انہاں تاں ہک ہک جنے کھانیاں ہی نہیں۔ کوئی گل نہیں۔ محسن نوں میں دھمی دا گھلیا ہویا اے، میں کہیا پانی لے کے آ، میں آٹا گنھنا اے۔ ہجے تک اوہ نہیں کھاپنا نہیں اے، پتہ نہیں نلکے تے نپ لیا کہ خبر کی گل بن گئی۔ نی بلو، میں لگدا اپنے لگاٹ کوئی نہیں آئی۔ آئی ہوئی اے گڈ، اوہدے جاونا اے، ہلی میں آپ آٹا اوٹا گنھ کے تے کھواؤں پیواؤں آں بالاں بچیاں نوں۔ اے لو جی۔ اوہ تے چیکی روٹی ہوسی۔ آ پانی آیا پیا، منہ پٹی کھڑی اے، نلکے تکر آواز گئی تیری ذلیل آ۔ کیہڑا ٹائم تینوں ہو گیا، میں آٹا گنھنا تے کیہڑا ٹائم ہو گیا، تے نلکے تے نپ تے نہیں لیا ہا؟ مینوں پتہ اے، مینوں پتہ اے بھئی جدوں وجدے نا 10، اودوں روٹیاں پکدیاں۔ پہلے تاں ساڈے لیکھے وچ آن بھئی لیٹ۔ چلو 10 وجے دی گل کردا تے میں پکاؤں وی کوئی نہیں۔ تے نہ پکا، میرے سر تے احسان کرنا کیا؟ تماشا بنیا۔ او ذلیل دے بچے آ، مینوں ہی بھیج چھڈیا، میرا کی گناہ ہا؟ لعنت آئی گئے اس کم۔ کم کیتے نوں وی۔ تماشا بنیا کھڑا تیرا روزانہ دا، ایہہ ٹیٹرا کھلا ہویا تیرا۔ ایہہ سوہنی سگار سرخیاں پاؤڈر لا کے بیٹھی ہوئی، کسے نوں وکھانا ای آ؟ ہاں، حکم کر، توں کیویں آیا ایں؟ یار، میں بعد وچ بول لیساں۔ تے تسی یار جھگڑا کر لو تے بعد وچ میں بول لیساں۔ گل سن نے، میرا گلا سڑیا نہ کر میک اپ توں۔ میک اپ میرا ماں پیو لا کے دیندا، توں کمائی تے نہیں لا کے دیندا۔ سرخیاں لا کے بندہ سوانیاں پائے، توں چج دیاں لا لیندا۔ ویکھ کتے آلا منہ پٹی کھوتی تیرے اگوں، توں بندہ ایں؟ او تینوں تاں بندہ پھیر چ مارے حرام دیا، سورا۔ سن لے آئے، خبیث دی بچی اے، سن لے۔ او میری گل سن، میں ایتھے کوئی تہاڈیاں گاواں نہیں سنن آیا۔ او میں اک کم آیا تہاڈے کولوں۔ میرے کول پچھیا نے بھئی میں کیوں آیا کنجورو؟ کے پاروں آیا کنجورو؟ بھونکو۔ او اک میرے مگر چودھری نواب مگر لگ گیا اے، تے اک کیہڑے دے گھر جانا، او اگوں لڑائی شروع کیتی ہوئی ہوندی اے۔ او تہانوں موت اللہ کیوں نہیں دیندا؟ مینوں اگے کاوڑ۔ او آ میں جی گھر دے ودن تے تیری کی سنن؟ اوہ تاں میں پیا کرنا، میری بہن جان لو۔ انہاں دی گل وی سن لو۔ گل سن لو میری۔ مینوں پتہ اے تہانوں پنڈ وچ روٹی کھاون نوں کوئی وی نہیں سددا۔ تے میں تاں شکر پیا کرنا چودھری نواب تہاڈے لئی سنیہا گھلیا روٹی دا۔ ہیں؟ خوش ہو گئی، کھیڈ گئی کھیڈ۔ میں تے مڑ تینوں پتہ کلی جانی دیگ کھاون والی آں۔ میں تے دیگ دے وچ۔ ہاں، ہاں، توں دیگ کھاون والی ایں، آنی پکانی اے نہ پویں۔ پکانی اے نہ پویں۔ میری گل سن یار، لکھ دی لعنت اے، توں ذلیل کیتی رکھیا کر، میرا میک اپ خراب کیتے جانے کنجر آ کے۔ کنجر اے توں؟ میں کنجر آں یار، حکم کر۔ مڑ کنجر بلے جا کے بہو۔ اے لا علاج اے، اے لتر کھاندا ای۔ او میرا بھرا، میں اگلے گھراں چ وی جا کے آکھنا اے، جیہڑا کجھ ہو گیا نا تے میں سن لیا اے۔ ماشاءاللہ بڑا مزہ آیا تہاڈے گھرے آون دا۔ بہرحال میں نت ہن آیا کرساں۔ تہاڈے گھرے شوٹنگ بڑی چلدی اے۔ میں نہیں مڑ چلی، روٹی تیار ہونی اے۔ اے بے صبری نہ ہو، ہڑکی نہ ہو۔ ہالی تیکر گھنٹہ روٹی لیٹ اے، گھنٹہ ٹھہر کے ویاہ اے میں۔ اک میں گل تینوں دساں۔ او بے غیرتا، او کتے کمیا، او تینی اینی جرأت، توں میری سوانی پہ نہ بھونکدی پئی، اے تے سر لا دے۔ واہ، کھوانا تئی، اے وی بڑی۔ سنیہا دیون آیا کہ توں سانوں بھونکا شونکا دسنا۔ کٹا کھوایا میں اتھے۔ کھاؤ، کھاؤ پتر، روٹی رج کے کھاؤ۔ السلام علیکم چودھری نواب، کی حال چال اے؟ وعلیکم السلام۔ محسن ٹھڈا آ گیا ایں؟ حیاتی آ گیا ایں۔ پتر، اپنے کچی آبادی والا ویہڑا اے نا اوہ گھر، ہاں جی، ہاں جی۔ اوتھے روٹی کھویندے پئے نیں، دیگاں لے گئے نیں۔ چلو روٹی کھاؤ، میں تہاڈے مگر آندا پیا۔ اچھا۔ ہاں۔ حیاتی۔ چلو، چلو، چلو۔ باجا۔ ٹرو موڑو۔ جلدی جاؤ، روٹی کھاؤ۔ ہڈیاں چکدیاں نیں مینوں لگدا۔ میں وی جاواں، پتہ کراں وی کہ تھوڑ نہ جاوے کم۔ میں تے شک جیویں امام اپڑی بیٹھے آ، میں تے لگدا اپنے مرغے وی کوئی نہیں بچنے۔ بلو، توں ہڈیاں کھا۔ لکھ دی لعنت، میں کسے دے جوتا کھاون والی آں۔ بلو دے دیہاڑی، بلو دا کم کی اے؟ ہڈیاں کھانا۔ اگوں لگ۔ میں تے وڈی وڈی پلیٹ آکھساں، میں تے بھر کے دے، وڈی پرات، وڈی چنگی روٹی۔ چلو بھائی، موسم تو۔ توبہ، توبہ، توبہ۔ گھر وی کور تے باہر وی کور۔ لکھ لعنت انہاں دوواں تے۔ لگدا اے بلو بلیڈ۔ ہاں۔ مالکاں نے اندر کونج کے رکھیا۔ حیاتیاں، سوہنا پکو۔ او کیہڑا اے تے کیویں آئے نیں؟ کیہڑا اے تے کیویں آئے نیں؟ چودھری نواب نیں، چودھری نواب۔ ہاں۔ اوہناں نے ساڈے لئی سدا گھلیا بھئی ساڈے خوشی اے پوترے دی۔ تے اسی آئے آں روٹی کھاون۔ تے مڑ اوتھے بہہ کے کھاؤ، اوتھے بندیاں دے کول۔ ایتھے کیویں دیگ دے سر تے ہو؟ تہانوں روٹی لبھ جاسی، بہو، چودھری نواب۔ ویکھو، چودھری نواب دی ریبڑ ساڈے گھر رکھنا سی نا کھاندے۔ او ٹکر تہانوں لبھدا، باہر چلو، بہو اوتھے۔ اور کھاجا باہر چلو، روٹی لبھ جاندی۔ ہاں، روٹی لبھ جاندی چودھری نواب دے ڈیرے توں، چلو۔ اک گل اے، میں جا کے گھلنا اے۔ میں پیا آہنا توں جیویں دل لوی کھاندا وتے۔ بسم اللہ کراں۔ ساری زندگی کھاندا وتے۔ نہیں لگدا ہوندا چمچا ہونا چودھری نواب دا۔ اوتھے بہو، اوتھے بہو۔ بہو، بہو۔ میری گل دا چک، جیہڑی بلو بلیڈ نہ پوری دیگ کھاندی آ، دیگ دے انتظام کریں۔ دوویں دیگاں پئیاں، دوویں۔ اے کیوں نہ روٹی؟ جا۔ چوہدری نواب تاں پتہ نہیں کوئی ڈاگاں سد لئیاں آن کے، جیویں دیگ ای چا کے لے جاؤں آن بھائی۔ اوئے میں ہک گل تینوں میں کراں۔ میری گل سن لا۔ اجے توں بہون توں پہلے۔ جے توں میری بوٹی تے ہتھ کیتا، میں تیرے منہ تے رکھ مارنی اے۔ اوئے حوصلہ کرو، حوصلہ کرو، کیہڑے کم نوں تسی لگ پئے نے؟ مینوں تاں پرات چ لیان کے دے۔ نی ماں، پرات والا توں کھا لے تے دوآ لعنتنا، ایہہ تاں کھا لے تے مڑ ہور لا لے۔ پتہ نہیں پراہنا کدے گیا روٹی والا۔ او باؤ اگاں ٹوریا اے تے پانی وی لے جا باؤ۔ ہلے تے میرا ککھ ای نہیں بنیا، اگاں ٹوریا بیلچے دے منہ والے چال آ۔ تسی تاں کوئی ڈاکا ای نہیں۔ او خبیث دے بچے آ۔ ایہہ کیسا اے نا شور مار۔ سالن وی ہور لا تے روٹی وی ہور لے کے آ۔ آ دوئی دیگ کھادی کھلے نے۔ اللہ واسطہ کوئی نہیں، اندر لینے تماشا لایا۔ ایڈی ہلکی ہوئی کھلوتی بلو۔ آ جا کھا کے، میری وی کھوئی کھلوتی۔ بھکھ بڑی لگی کھلوتی لعنتنا۔ اے لو، کھا تھک لوو۔ اوئے تمیز نال بول، ابے اچھے تے سر سر لائی۔ آ بابا دا ناں لگا میں۔ ایتھے چوہدری نواب نیوندر کوئی نہیں لاونا۔ چوہدری نواب نیوندر۔ چلو، ایہہ تہاڈوں چنگا ہے، نیوندر۔ ہاں، لمبا۔ کھانا نہیں کھا لا، ہور منگ لے۔ تماشا بنا۔ اچھا، اتھے دیکھ تسی مکا گئے نے، بندے والی کار کرو تسی۔ مینوں لگدا بلو تاں ہڈیاں وی کھا گئی۔ اور آپ پراہنے پراں کھڑوتا ہے، اور میری گل سن۔ اور ہاں۔ کی گل ہے؟ آ میرا پتریر او۔ ہاں۔ ہلے ککھ نہیں بنیا، ہور لایا۔ سالن لایا تے روٹیاں وی لایا۔ آ ساڈی تاں بلو ہڈیاں وی نہ چھڈیاں۔ ہیں؟ ایہہ چار دیگاں اگے کھا گئے تے ہلی پئے نے ہور لایا۔ کوئی بوتل شوتل وی ہووے تے وی دے چھڈے۔ آ دے، آ سب بوتل پانی دا پی گئے تھوڑا۔ او باپ جیہڑے تینوں کم کھیلے نا۔ چاہ وی میں سدی دے کے دھری اتے چاہ۔ او تاں مینوں لگدا گھرے وی اتھے جم گیا، روٹی وی کھلیندا نہیں پیا، اگلی ایڈا ہو جاندی تے اتوں روٹی آندی نا۔ پانی پہ دیندا تے روٹی پہ دیندا۔ چاہ وی دساں تہانوں، سارا کجھ دساں، جو کجھ نے ایہو کجھ کھا پی کے تے دفع ہو جاؤ تسی۔ بوتل وی میں تینوں آکھیا لے آنی ہے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو۔ میں چوہدری نواب نوں کی جواب دیساں گا؟ آ چار بندے آئے نے تے چار دیگاں کھا کے تے مڑ بن روٹی ہور لایا۔ او کیویں پریشان کھڑا ہے؟ چوہدری نواب، میں تینوں کی دساں؟ ہاں۔ ایہہ توں آج اکھیں نال آ کے ویکھ لا۔ اچھا۔ جیہڑے بندے توں سدے نے، او چار دیگاں کھا کے ہالی پئے ہور لایا۔ روٹی مک گئی تے میں نہیں آیا اج کم کر کے۔ مینوں وی دے، آپ بول کے ذرا کھا۔ آئے، آئے کھا لو۔ آ چاہ کیوں لایا، بوتل بوتل کرا لیا۔ چوہدری نواب، آ ویکھ لا۔ چار دیگاں کھا گئے تے پورا گھر چھڈے۔ ہاں؟ ہاں۔ چار دیگاں کھا گئے؟ چار دیگاں۔ آ میرا پتر، او رج گئے نے۔ اچھا، بس کرو ہن، سائے کھا لئی نے۔ اماں، سالن نوں روٹی بڑی مزے دی آئی تے میری تے بھکھ ہی نہیں لتھی۔ ہن بس توں ہور منگوا۔ میں آہنا، میری وی نہیں لتھی، ہالے اوویں ڈھڈ کتے پئے بھونکدے۔ بلو، تیری بھلا بھکھ لتھی؟ ویکھدا تاں توں پیا نہیں، میری بھکھ لاہندی ہوندی تے میں پلیٹاں چٹنیاں ہن۔ او پراہنیا، لایا ہویا تیری رڑی ہووے اتوں۔ منہ ویکھے نا پلیٹ ورگا تیرا منہ ہے۔ اگر لایا منٹ مار۔ میرا پتر، روٹی کھا لئی نے؟ روٹی؟ روٹی ہالے کائی نہیں کھادی، ہالے میں بھکھ آئی۔ ایہہ پنڈ والے تہانوں تاں ہی نہیں سددے، او دیا اتنا کجھ کھا کے وی ہالی منگدے پئے نے۔ ہاں؟ ہاں۔ ایسی ہر ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں۔ مہربانی، شکریہ۔